نبی علیہ السلام دی زندگی مبارک ساڑھے واسطے بہترین نمونہ ہے۔ لا عزا الا فی الاسلام، عزت اسلام دے اندر ہے اور نبی علیہ السلام دی سیرت پاک دے اندر ہے، آپ دے دین دے اندر ہے، آپ دے فرمان دے اندر ہے۔ بس ایچے ٹھیک، شکریہ۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ کریم فرماندے نے لوگوں تو اڈے واسطے میرے مصطفیٰ علیہ السلام دی زندگی بہترین نمونہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی زندگی تو اڈے واسطے بہترین نمونہ ہے۔ بچپن بے مثال، جوانی بے مثال، بڑھاپا با کمال، بیٹھنا بے مثال، لیٹنا بے مثال، آرام بے مثال، فرمان بے مثال، خاندان بے مثال، نام بے مثال، جہان دے اتے مدینے والے دا کام بے مثال۔ اتنی پیاری سیرت ہے، اتنی۔ اللہ سبحانہ وتعالی فرما دے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے مصطفیٰ علیہ السلام جی اعلان فرما دیو، اعلان فرما دیو۔ لوگوں اگر چاہتے ہو اللہ ساڑھے نال پیار کرے، اللہ ساڑھے نال محبت فرمان، او دا ایک کوئی سبب بے فَاتَّبِعُونِی، فرمایا میری اتباع کرو، میری پیروی کرو، یحببکم اللہ، اللہ تواڈے نال پیار کرنگے۔ پہلا تسی چاہتے سو اللہ ساڑھے نال پیار کرن، اللہ ساڑھے نال محبت فرمان، اللہ سانو اپنا بنان، اللہ سانو اپنا بنا لین، اللہ ساڑھے تے نظر کرم فرمان۔ پر سن لو جو تسی میرے مصطفیٰ علیہ السلام دی اطاعت کرو گے، میں اللہ دی ذات تواڈے نال خود آپ محبت فرماواں گا۔ صرف محبت ہی نہیں کرانگا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے گناہاں نوں معاف فرما دیاں گا، کیونکہ میں غفور بڑا ہاں، میں رحیم بڑا ہاں۔ اللہ کریم فرماندے نے ایڈا سونا مصطفیٰ میں تو انہوں عطا فرمایا مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ اطاع اللہ، جنہیں میرے مصطفیٰ علیہ السلام دا کہنا مان لیا انہیں میرا کہنا مان لیا، جنہیں میرے مصطفیٰ دا احترام کیتا انہیں میرا احترام کیتا، جنہیں مصطفیٰ علیہ السلام دی بات منی انہیں میری بات منی۔ مصطفیٰ علیہ السلام دی اطاعت میری اطاعت ہے، مصطفیٰ علیہ السلام دی بات میری ہی بات ہے۔ سبحان اللہ۔ میرے دوستو اور میرے بزرگوں، آؤ نبی علیہ السلام دی سیرت پاک نو اپنائیے، نبی علیہ السلام دے آنکھیں لگ جائیے، سید الانبیاء علیہ السلام دیاں پیاریاں پیاریاں باتاں۔ نبی علیہ السلام نے فرمایا الا انبئکم بخیارکم قالوا بلا یا رسول اللہ قال خیارکم الذین اذا ذکر اللہ۔ نبی علیہ السلام ارشاد فرماندے نے کیا میں تو انہوں بہتر لوکاں دے بارے نہ دساں، اچھے لوگاں دے بارے تو انہوں اطلاع نہ دیاں؟ صحابہ عرض کر دینے اللہ دے حبیب علیہ السلام کیوں نہیں ضرور فرماؤ، ضرور دسو۔ نبی علیہ السلام بولے، آپ نے لب مبارک کھولے، نبی علیہ السلام نے موتی رولے، آپ نے فرمایا خیارکم الذین، تو اڈے جو بہترو لوگ نے ازارو جدو تسی انہاں نو ویکھو ذکر اللہ تو انہوں اللہ یاد آئے۔
जिन्हां नूं वेखण नाल अल्लाह थोड़ी जी आवाज़ घट कर दिओ जिन्हां नूं वेखण नाल मामूली जी घटाया जी जिन्हां नूं वेखण नाल अल्लाह याद आए मालिक कायनात याद आए रब्बे जुल जलाल याद आए जुल जलाल वल इकराम याद आए रहीम ते रहमान याद आए। तुसी ये दसो कि अल्लाह दा दोस्त वेखे बंदा ते अल्लाह याद आंदा है, अल्लाह दे प्यारियां नूं वेखिए अल्लाह याद आंदे ने, अल्लाह दे दोस्तां नूं वेखिए अल्लाह याद आंदे ने। ते जेड़े सब तो वड्डे दोस्त सन अल्लाह दे ते सब तो प्यारे सन सब तो सोहणे सन मुस्तफा अलैहिस्सलाम नूं जेड़े वेंदे सन उन्हां दे वेखण दा की अंदाज होया। आवाज़ बड़ी खराब हो गई है, एक बारी आवाज़ सही हो गई सी इको वाली ओही तुसां रहन देनी सी, फिर तुसीं ओनूं छेड़ना नहीं सी क्योंकि ये जेड़े बटन ने ना ये समझो असैम्बली MNA ते MPA चवल सारे इकट्ठे हुए क्योंकि कोई कुछ बकवास करता है उथे कोई कुछ बकवास करता है, कोई घट ने जेड़े उथे अल्लाह की गल करते हैं या अल्लाह के रसूल अलैहिस्सलाम की गल करते हैं। ये कोई अपनी चौधर कोई अपनी चौधर कोई अपने बारे अना बला गैरी मैं ही मैं हाँ मैं अपने इलाके च इंज कीता है मैं अपने इलाके च इंज कीता है लिहाजा इंज मैं कर दियांगा ये मैं कर दियांगा मैं वो कर दियांगा। घट ने जेड़े असैम्बली च जा कहंदे ने ओए अल्लाह दे कुरान नू पढ़िया करो मदीने वाले दे फरमान नू पढ़िया करो अपने उत्ते कुरान नू लागू करो अपने उत्ते मुस्तफा दे फरमान नू लागू करो। दुआ कर दियो अल्लाह साडे मुल्क ते रहम फरमाए। तो मैं जिहड़ी बात तुहानू सुना रहा अल्लाह सुबहानहू व तआला फरमांदे ने लोगों मेरे मुस्तफा अलैहिस्सलाम दी जिंदगी तुहाडे वास्ते बेहतरीन नमूना है। ते सुनो नबी अलैहिस्सलाम दी क्या बात लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह सुब्हानहू व तआला फरमांदे ने मैं अपने मुस्तफा नू रऊफ बनाया है रहीम बनाया है। मैं मुस्तफा अलैहिस्सलाम नू रऊफ बना सौंडा वालियां नू अपने काम दा पता होना चाहिए मौलवियां नू अपने काम दा पता होना चाहिए पटवारी नू अपना पता होना चाहिए सरदारी नू अपने काम दा पता होना चाहिए। सियापा वे जदों दी बीबी दी हुकूमत आई है सौंडा दा बेड़ा गर्क मौलवियां दा बेड़ा गर्क पीरां दा बेड़ा गर्क फकीरां दे पल्ले दे अगे ही कख नहीं। या इलाहल हक मरियम नवाज नू चक इनू अपने घर बा या अल्लाह उत्थे हमजा शबाज लिया बंदियां नाल कोई गल करिए ताकि साडी परेशानी टेंशन मुके। औरत दी हुक्मरानी जायज़ नहीं भावें वो जिड्डे चंगे काम कर रही है जिड्डे अच्छे काम कर रही है औरत दी हुक्मरानी जायज़ नहीं। कोई बंदा अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दी जात पाक दा फरमान पाक सुनो सैयदुल अंबिया अलैहिस्सलाम बोले आपने लब मुबारक खोले पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जदों तुसी उन्हां नूं वेखो इज़ारू फरमाया खियारुकुमुल्लज़ीना इज़ारू ज़ुकिरल्लाह जदों तुसी वेखो उन्हां नूं ते तुहानूं अल्लाह याद आए। अल्लाह वाले वो ने जिन्होंने वेखिया तुहानूं अल्लाह याद तेन पता नहीं लगता कि आवाज़ सैट है या गलत इन्ना पता होना चाहिए ऐ सैट आवाज़ की निशानी। अल्लाह करीम ने अरशाद फरमाया पाक पैगंबर अलैहिस्सलाम अरशाद फरमांदे ने तुहाडे जो फरमाया खियारुकुमुल्लज़ीना इज़ारू ज़ुकिरल्लाह फरमाया जदों तुसी उन्हां नूं वेखो तुहानूं अल्लाह याद आए। दुआ करो अल्लाह उन्हां विच सानूं भी शामिल फरमाए। पाक पैगंबर अलैहिस्सलाम ने इरशाद फरमाया और एक हदीस पाक तुहानूं सुनावा पाक पैगंबर अलैहिस्सलाम दा इरशाद गिरामी आप फरमांदे ने जेड़ा बंदा चाहता है मैनू दुनिया दे अंदर इज्जत मिले शान मिले मर्तबा मिले मकाम मिले फलियत्तकिल्लाह उन्हें चाहिए कि अल्लाह को डरे कहो सुभान अल्लाह। जेड़ा बंदा जितना
اللہ کریم دی ذات پاک کو ڈرے گا اتنا زیادہ عزت حاصل کرے گا ان اکرمکم عند اللہ اتقاکم رب ذوالجلال فرما دینے اللہ دے نزدیک عزت والا اللہ دے نزدیک شان والا اللہ دے نزدیک مرتبے تے مقام والا وہ بندہ ہے جڑا زیادہ اللہ پاک کو ڈردا ہے جتنا اللہ دا ڈر دل دے اندر ہوئے گا اتنی جہان وچ اللہ عزت زیادہ عطا فرمان گے اور اللہ دے دوستان دی یہ ہوئی علامت قرآن پاک نے بیان فرمائی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا رب ذوالجلال فرما رہے ہیں قرآن پاک دے اندر اللہ کریم نے اعلان فرمایا خبردار میرے دوستانو کوئی خوف تے خطرہ نہیں نہ ہی غم کھان گے یا اللہ تواڈے دوستان دی علامت کیا ہے تواڈے دوستان دی نشانی کیا ہے تواڈے دوستان دی خوبی کیا ہے تواڈے دوستان دی صفت کیا ہے تواڈے دوستان دے وصف کی نے الذین آمنوا وکانوا یتقون پرہیزگار میرے دوست نے ایماندار میرے دوست نے فرمایا پرہیزگار میرے دوست نے ایماندار میرے دوست نے میں پرہیزگاران دا دوست ہاں پرہیزگار میرے دوست نے ایماندار میرے دوست نے میں ایمانداران دا دوست ہاں اور ایک اور قرآن پاک دے اندر اللہ کریم نے فرمایا واللہ ولی المومنین فرمایا میں اللہ مومنان دا دوست ہاں مومن میرے دوست نے ایک قرآن پاک دی آیت تو سناواں اودے چ اللہ کریم نے مسئلہ ایک ایہو جہا ساڈے واسطے کلیئر کیتا کیڑا مسئلہ الذین یتخذون الکافرین اولیاء من دون المومنین ایبتغون عندهم العزة ایبتغون عندهم العزة فإن العزة لله جميعا اللہ سبحانہ ہوا تعالیٰ فرما دے او لوگ جو میرے تو علاوہ جو ایک یار تھوڑی جی معمولی جی کھول رائی دے دانے برا فرمایا او لوگ جڑے میرے مومنہ تو علاوہ کافران نال دوستی پاندے نے دھیان نال سنیا جے کافران نال یاریاں لاندے نے خیران نال یاریاں لاندے نے انہاں نال یاریاں لاندے نے جڑے میرے دشمن نے میرے مصطفیٰ دے دشمن نے میرے نبی علیہ السلام دے صحابہ دے دشمن نے انہاں نال جڑے دوستیاں لاندے نے مالک فرمان دے نے اور عزتہ لب دے پھر دے نے انہاں کولوں جنہ میری عزت نہیں کی تھی میرے مصطفیٰ علیہ السلام دی عزت نہیں کی تھی میرے مصطفیٰ علیہ السلام دے یارہ دی عزت نہیں کی تھی میرا احترام نہیں کیتا میرے مصطفیٰ دے یارہ دا احترام نہیں کیتا رب دسنا کی چاندے نے یارہ کٹن جی ختم کرو یار کی کر رہے ہو تسی اللہ پاک فرما دسنا ہے چاندے نے کہ عزت ہو دی کرو جڑا میری عزت کردہ ہے احترام ادا کرو جڑا میرا احترام کردہ ہے فرمایا عزت ہو دی کرو جڑا میرے مصطفیٰ دی عزت کردہ ہے عزت ہو دی کرو جڑا صدیق اکبر دا احترام کردہ ہے فاروق اعظم دا احترام کردہ ہے عثمان غنی دا احترام کردہ ہے حیدر کرار دا احترام کردہ ہے عزت ہو دی کرو جڑا میرے مصطفیٰ علیہ السلام دے ایک ایک یار دا احترام کردہ کہو سبحان میرے دوستو میں تو آڈا بڑے شکر گزار ہاں کہ انہیں تسی محبت اور انہیں پیار والے نوجوان انہیں پیار والی جماعت انہیں پیار والے بزرگ اتنی محبت والے بچے میں ایک حدیث پاک اور تو اڈے گوش گزار کریں جیڑی تو بلکہ میں سنا رہے سے پوری حدیث سنو
پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا آپ فرما دے رہے جڑا بندہ چاہتا ہے مینوں عزت ملے کائنات دے اندر فلیتق اللہ وہ اللہ ہی تو ڈرے اللہ کو جتنا زیادہ ڈرے گا اللہ اتنی ہی عزت عطا فرمان گے کاری یار کی پہ کرنا ہے کاری آجا تو بہتا کام خراب کرا ہوئے اچھا اس تو بعد میں آواں گا تسی ناراض نہیں ہونا ایک تے اج میں مولانا ابتسام الہی صدیقی صاحب نو پتہ ہے نزلہ زکام کھانسی بخار میں اس دے باوجود جمعہ پڑھان واسطے آ گیا میرے پتہ ہوندہ نا تواڈے سپیکر نے انج کرنا میں تھے ڈیگر آ کے پڑھنی سی تو میں انہوں سیٹ کر کے پھر میں تقریر کرنی میں بہت جلدی آواں گا 32 آ رہے ہو میں آ کے انہوں سیٹ کر کے جب تک میں 32 آیتا نہ پڑھ کے گیا انہی دیر میں اس پیٹ دے بچوں پھر نکلنا نہیں پائے میں نے 6 دن رہنا ہون جو وہ ہے نا مینو بھی معاف کرو اور میں تو انہوں معاف کیتا اللہ سانو سارے انہوں معاف کرے بس ان تسی میرے کو 2 گلاں سن لو میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سید الانبیاء علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ میری عزت بنے وہ اللہ کو ڈرے جڑا عزت دا طلبگار ہے اللہ کو ڈر جائے جڑا عزت دا خواہش مند ہے اللہ کو ڈرے جڑا عزت دا طلبگار ہے میں صدقے جاواں او پرہیزگار بنے سبحان اللہ ایک گل ہو گئی دوسری فرما دوسری بات یہ ہے جڑا بندہ چاہتا ہے میں دولت مند بنا سرمایہ دار بنا جاگیردار بنا میرے کول مال ہو جائے میرے کول دولت آ جائے میرے کول سرمایہ آ جائے میرے کول پیسے آ جان زمین آ جائے میں فیکٹری دا میں کارخانے دا مالک بن جاواں سونا چاندی میرے کول درہم دینار آ جان ڈالر تیرے حال آ جان او کی کرے جیڑی دولت او دے کولے او دے نالو زیادہ اس دولت مان کرے جیڑی رحمان دے کولے وہ خواہش کرے کہ میرے نالو میرے مالک کو دولت زیادہ ہے کہو مل کے سبحان 2 گلاں ہو گئی ہن تیسری بات تے غور کرے آجے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سید الانبیاء علیہ السلام ارشاد فرمان دینے جڑا بندہ چاہتا ہے میں طاقت والا بن جاؤں میں جرت والا بن جاؤں میں قوت والا بنا مینو غیرت مل جائے مینو طاقت مل جائے مینو ہمت مل جائے وہ کی کرے فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ جڑا بندہ چاہتا ہے میں دولت مند بن جاؤں او اللہ ہی تے توکل کریا کرے اللہ پاک دی ذات تے توکل کرے مالک دی ذات سے توکل کرے جتنا اس دا توکل رحمان تے زیادہ ہوئے گا جتنا بھروسہ رب دی ذات تے زیادہ ہوئے گا جتنا یقین رب دی ذات تے زیادہ ہوئے گا جتنا اطمینان رب دی ذات تے زیادہ ہوئے گا جتنا ایمان رب دی ذات تے زیادہ ہوئے گا جتنا بھروسہ رب دی ذات تے زیادہ ہوئے گا جتنا اعتماد اللہ دی ذات تے زیادہ ہوئے گا اللہ اتنی ہی طاقت جرت غیرت عطا فرمان گے میرے دوستو تسی دیکھیا نہیں 313 بدر دے اندر پاک پیغمبر علیہ السلام دے یار 313 نبی علیہ السلام دے بدر دے اندر چلے گئے صحابہ نبی علیہ السلام دے آسمان تو مدد آئی نبی علیہ السلام نے دعا فرمائی یا اللہ میں 313 لے کے آ گیا یا اللہ مدد فرماؤ 1000 فرشتہ اللہ نے نازل فرمایا پھر دعا فرمائی 3000 دا انتظام ہو گیا میرے دوستو 32 آر والے ہو نبی علیہ السلام سارے نبیاں دے سردار پھر دعا فرمائی 5000 دا انتظام ہو گیا پہلے 1000 پھر 3000 پھر 5000 آسمان تو آواز آئی سونیوں ہن میں آپ بھی نالا فرمایا میں آپ بھی نالا
میرے مصطفیٰ علیہ السلام سونیو میں آپ بھی نالا مالک کتنا مہربان ہے، مالک کتنا قدردان تے کتنا عظیم الشان ہے۔ میرے دوستو حضرت نوح علیہ السلام دے بارے تو میں ایک گل سناواں۔ حضرت نوح علیہ السلام دا کردار، نوح علیہ السلام دا کریکٹر تے کردار تے عقیدہ، نوح علیہ السلام دا کتنا پیارا عقیدہ، کتنی پیاری سوچ، کتنا پیارا وظیفہ، کتنا پیارا ورد، کتنا پیارا اعلان، کتنا پیارا پیغام، کتنی پیاری زبان، جس زبان دے اتے جاری رہندا سی اللہ دا نام۔ حضرت نوح علیہ السلام دے بارے ان نوحا کان اذا اکل قال الحمدللہ واذا شرب قال الحمدللہ واذا لبس قال الحمدللہ واذا رکب قال الحمدللہ فسماہ اللہ عبدا شکورا۔ میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک اور انبیاء علیہ السلام دی جماعت پاک کیسے انہوں نے پیارے ورد، کیسے پیارے وظیفے، کیسے پیارے ورد تے کیسے پیارے وظیفے۔ حضرت نوح علیہ السلام جدو کھاندے سن فرماندے سن الحمدللہ، جدو پیندے سن فرماندے سن الحمدللہ، جدو کپڑا پہندے سن فرماندے سن الحمدللہ، جدو سواری تے سوار ہوندے سن فرماندے سن الحمدللہ۔ اللہ کریم نو اتنا جملہ پسند آیا، اتنے الفاظ پسند آئے، اتنے کلمات پسند آئے، اتنی اپنی تعریف پسند آئی، اللہ نے انہاں دا نام عبدن شکورا رکھ دیتا۔ میرا نوح میرا شکر گزار بندہ ہے۔ ساڈا حق بندا ہے، ساڈا حق بندا ہے ہر حال دے اندر مالک دیاں حمداں کریے، مالک دیاں ثناواں کریے، مالک دیاں تعریفاں کریے، مالک دی جناب کبریائی نو بیان کریے، مالک دی عظمت نو بیان کریے۔ ساڈی زبان تے ہر وقت اللہ پاک دا ذکر جاری رہے۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرمان دینے اگر چاہندے ہو ساڈے دلاں نو سکون ملے، ساڈے دلاں نو اطمینان ملے، ساڈے دلاں نو راحت ملے، ساڈے دلاں نو چین ملے، ساڈے دلاں نو قرار ملے، پروردگار دے نام دے ورد وظیفے کریا کرو۔ سبحان پھر آکھو سبحان۔ عجیبی آواز نہیں ہے۔ اور میں تو نے ایک اور وظیفہ دس دیاں 32 والے ہو سن لو، وظیفہ بڑا پیارا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بڑے پیارے جملے، چار جملے بڑے پیارے نے، چار جملے بڑے سونے نے، چار جملے اللہ نو بڑے پسند نے، چار جملے اللہ نو بڑے عزیز نے۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اگلو تقریر اگے شروع ہوئی ہے نا، ایک باری ایڈی پیاری آواز ہو گئی سی، پھر تھوڑی جی خرابی کر گئی ہے، بڑا ہی مزہ آیا سی اور پھر کٹن شروع ہو گئی ہے۔ لیکن میں کاری نو ہن کہنا نہیں، کاری مار کے بیچارہ ایتھے اپڑیا ہے، او نہ ہوئے کاری نو مڈو سڈو لگنا پہ جائے۔ تے تسی ہن نہ بس میرے کول 2-4 گلاں جڑیاں اللہ دی توفیق نال سنو۔ نبی علیہ السلام نے فرمایا 4 جملے مالک نو بڑے پیارے لگ دے نے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے سارے وظیفہ یاد کر، سارے ورد یاد کر لو، وظیفہ یاد کر لو، پھر سن لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے یہ 4 کلمے اللہ پاک نو بڑے پیارے لگ دینے، بڑے پسند نے، بڑے پسند نے۔ میں کیوں نہ کہاں
یہ 4 کلمے اللہ نو بڑے پسند نے میں صدقے جاواں جڑے کلمے انہیں پسند نے او رحمان نو کہن والے کنے پسند ہونگے او بندے کڈے خوش نصیب تے بخت بلند نے جڑے اے کلمے پڑھ دے نے جڑے کلمے رحمان نو پسند نے سبحان اللہ پہلا اللہ جی تسی پاک پہلا جناب سبحان اللہ ہر شے دی لوگو تصویر الگ ہر شے دی لوگو تصویر الگ ہر میوے دی تاثیر الگ ہر گل دی یارو ہر پھول دی یارو خوشبو جدا سبحان اللہ سبحان اللہ او جو چاہے سو پیدا کرے اے ساڑی سمجھ تو گل پرے کریے کس طرح اس دا شکر ادا سبحان اللہ سبحان اللہ منظور دوسری وار 32 وار وچ آیا ہے خود نہیں آیا سونے رب نے کلایا ہے میرے سامنے بیٹھے نے غلامان مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ اس گل دائے سانو بڑا ہی چاہ سبحان اللہ سبحان اللہ مل گئے سانو لوگوں پیارے مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ اللہ دا کیڑے لفظان دے اندر شکریہ ادا کریے مالک سونے دا کیڑے لفظان دے اندر شکریہ ادا کریے تو میرے دوستو بزرگوں عزیز بھائیوں نبی علیہ السلام نے جنہیں سانو وظائف دسے سید الانبیاء نے جو وظیفے دسے نبی علیہ السلام جو باتاں فرمائیاں جو احادیث مبارکہ نبی علیہ السلام ایک ورد تو انہوں دس دیا شام دی نماز چونکہ اسا ادا کی تھی شام تو بعد دا تعلق اس حدیث پاک نبی علیہ السلام فرمان دینے جڑا بندہ شام دی نماز تو بعد 10 مرتبہ الفاظ کہندہ ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر اللہ دے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے جیڑا بندہ مغرب دی نماز تو بعد 10 مرتبہ اپنی زبان وچوں الفاظ ادا کردا ہے 10 مرتبہ اپنی زبان وچوں الفاظ ادا کردا ہے سید الانبیاء بولے امام الانبیاء بولے احمد مجتبی بولے آپ فرماندے نے فجر دی نماز تک اصلہ بردار فرشتے اے دی حفاظت لئی اللہ مقرر فرما دین دینے پھر جیڑا فجروں بعد پھر جیڑا فجر دی نماز تو بعد فجر دی نماز تو بعد 10 مرتبہ جڑا پڑھ لیندہ فجروں بعد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو یحیی و یمیت وہو علی کل شیء قدیر اللہ شام دی نماز تک اے دے واسطے اصلہ بردار فرشتے مقرر فرما دیندہ ہے جھیڑے اے دی حفاظت فرما دینے مل کے کہو سبحان کتنے پیارے وظیفے سید الانبیاء علیہ السلام نے دسے امام الانبیاء علیہ السلام نے کیسے پیارے وظیفے دسے ایویں نہیں مومن کہیں دے ایویں نہیں مومن کہیں دے ہے یارا کٹن جی ختم ہو جائے نا کدی کٹن نہیں ہے کہ گلے نو جی میں مکڑا تیس نہیں پہندا گیا تو انہوں آکے سی تھوڑی جی دی نیکو کھولو گے نا تے سیٹ ہو جائے گا تے ایتھے رہن دیو نا کدی تسی او دو تے دی سیٹنگ کرنی ہے جدو میں پردوس اپڑ گیا
ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ قادر قدیر اللہ میں رب دا بوا کیوں چھڑاں اللہ پورے محلے دی کو کھول چھڑی میں رب دا بوا کیوں چھڑاں میرا کام کدی نہیں اڑیا سبحان میں رب دا بوا کیوں چھڑاں میرا کام کدی نہیں اڑیا میں شرک و بدعت دا پلہ چھڑ توحید دا دامن پھڑیا ایویں نہیں مومن کہندے رب کل مخلوق بنائیے اے من دی ساری خدائی تینوں اجے سمجھ نہ آئی اس اللہ کو ڈریا کر جڑا کم نبی جی نے نہیں کیتا تو امتی آؤ نہ کریا کر در رب دا چھڑ کے تو بندیا در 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 کر کر در در کر در رب دا چھڑ کے تو بندیا سر قبراتے نہ دھریا کر ایویں نہیں مومن کہندے اللہ کریم فرماندے نے میرے ہو کے تے بخاؤ میرے بڑوں تے صحیح میں تو اڈا مالکاں میں تو اڈا خالقاں میں ذل جلال والاکرام اور ویکھو مالک دیاں عطاواں ویکھو ایتھے کسے دربار تے چلے جاؤ اتھے جناب ملنگ بیٹھے نے وہ کہتے نے کی لے کے آئے ہو جی کچھ نہیں لے آیا کی لین واسطے آئے جی منڈا لین واسطے آیا اگر کچھ لے آئیں گا تو کچھ لے جائیں گا کچھ نہیں لے آئیں گا تو کچھ نہیں لے جائیں گا ہاں بھئی تو کتھوں آیا جی میں سائی وال تو کتھوں آیا جی میں پتوں کتھوں آیا تو کتھوں آیا میں جدراکے تو آیا کی لین آیا منڈا لین واسطے کی لے آیا کچھ نہیں لے آیا اگر کچھ لے کے آ کی لے آوا اگر جا کے کٹا لے آ میں ماڑا بڑا اگر وچھا لے آ میں ماڑا بڑا جی لیلا لے آ میں غریب بڑا کے تو انج کر ککڑ لے آ کچھ نہ کچھ لے آئے گا تے کچھ نہ کچھ لے کے جائیں گا آسمان تو آواز ہوں دیئے ساڑھے دروازے تے خالی ہاتھ آ جائے تو سب کچھ لے کے چلا جا ساڑھے درتے آ خالی ہاتھ آ سب کچھ لے کے چلا جا سبحان تیرا لمحہ سفر مسافرہ تو کلیاں پین را تینوں اتھی ودیا کرنگے رل مل پین پرا اے سونی سلکھی صورت نہ قبران تے جھکا تو سجدہ کر ایک رب نو تے عالی درجے پا سب تو اللہ عرفہ ہستی سونے پیارے مصطفیٰ اطاعت کر کے نبی کریم دی تو سدھئی جنت جا ایک ہستی اللہ نے ایسی پیدا فرمائی اور پھر دیکھو میں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا ایک فرمان پاک تو انہوں اور سناوا نبی علیہ السلام فرمان دینے جڑا ہر فرض نماز دے بعد فجر دی نماز ظہر دی نماز عصر دی نماز مغرب دی نماز عشاء دی نماز ہر فرض نماز تو بعد جیڑا آیت الکرسی دی تلاوت کرتا ہے نا نبی علیہ السلام فرمان دینے او دے جنت جان واسطے صرف ایک شہر رکاوٹ ہے او ہے موت ادھروں موت آ جائے گی ادھروں جنت نصیب ہو جائے گی اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے مل کے سارے آنکھوں آگے جنہوں یہ تھے آیت الکرسی تھوڑی جی پڑھ کے میں تو انہوں دا ترجمہ بھی تھوڑا جا سنا دیں بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہو ما فی السماوات وما فی الارض تیرے حکم سے یہ دنیا بنی ہے
تیرے نام سے ہر مشکل ٹلی ہے، تو ہے سب کا والی، تو ہے اللہ، تو ہے سب کا والی، تیری ذات نرالی، سارے نبی تیرے در کے سوالی، یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ حضرت آدم جب پریشان ہویا، تیرے در پہ آیا، تیرے آگے رویا، تیرے در پہ آیا، تیرے آگے رویا، اپنے فضل سے تو نے مشکل ٹالی، سارے نبی تیرے در کے سوالی، یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ میرے دوستو، آج جڑے وظیفے تواڈی خدمت دے اندر میں بیان کیتے نے اللہ دی توفیق نال، اے سارے دے سارے یاد کر لو، سارے دے سارے پڑھیا کرو، نبی علیہ السلام دے فرامین تے عمل کریا کرو۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے پیار کولو رج دئی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں، جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب، او دا بیڑا گیا ڈوب، بننے لگ دئی نہیں، دل نبی دے پیار کولو رج دئی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں۔ میں بڑا خوش ہویا، تہاڈی زیارت ہو گئی ہے، بہت جلدی اللہ حاضری دی توفیق دے گا، پھر میری طبیعت بھی صحیح ہو جائے گی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزہ اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب